پاکستان وچ آہدے نیں کہ سیاستدان بڑے کرپٹ نیں، ایڈی وی گل کوئی نی آ، نکے نکے کرپٹ تے اسی آپ وی ایس۔ اس کرپشن دا آغاز ہوندا ساڈے بچپن وچ پرائمری سکول دے اندر، جدوں سانوں کسے کلاس the CR بنا دتا جاندا ہے، لیڈر بنا دتا جاندا ہے، منیٹر بنا دتا جاندا ہے۔ سبق نہ سننے دی مد وچ، بدلے وچ اسی انہاں کول لینے آں پنیاں، پینسل، سلیٹی، قلم، دوات، سونا سیاہی، گاچی تے ست دیہاڑے تختی دھونے دا وعدہ۔ اس وہندی گنگا وچ میں وی ہتھ دھوتے۔ سکول the head master میرا دادا ہونے وے تو مینوں وی کلاس the CR بنا دتا گیا، منیٹر بنا دتا گیا۔ ہوندا انج اے کہ اک دیہاڑے ساڈی کلاس the اک چھور تفریح توں بعد واپس ہی کون آیا۔ اتوں اللہ اللہ، استاداں وی کلاس لے لئی، انہاں بندے وی گن لونا کہ ہاں با منیٹر گل کر، اک بندہ وچوں گھٹ اے۔ میں آکھیا جی رضوان تارڑ جیہڑا نا، اوہ تفریح توں بعد واپس کونی آیا۔ انہاں آکھیا کوئی گل نہیں، کلاس دے دو مشٹنڈے اکٹھے کر، نال لے کے جا تے جتھے وی ہن دھریک لیاؤ، چھک لیاؤ، چا لیاؤ۔ میں جے کلاس ولوں ویکھیا تے جناب دو مشٹنڈے جیہڑے میرے بیلی انہاں دے ہتھ کھڑے ہو گئے آن۔ میں انہاں ول ویکھیا، اوہ بندے وی اس سائیڈ دے آن۔ میں آکھیا چلو ٹھیک ہے نا، نال لے جانا، جے پھدی وی گیا تے چا کے لیاؤن وچ وی آسانی ہو جائے دی۔ ایہہ ٹیم جیہڑی ساڈی، اس رضوان تارڑ نوں پھدنے واسطے روانہ ہو گئی۔ سب توں پہلوں اسی اوہدے گھر گئے، انہاں آکھیا ایہدی تے گل ہی کونی، اوہ تے کونی آیا ایدے۔ میں زمان ولوں تے سعید ولوں ویکھیا، انہاں آکھیا حوصلہ رکھ، سانوں پتہ ہے کتھوں لبھے دا، بس توں آ جا۔ اسی جناب کھالیاں ٹپدے، بنیاں ٹپدے، نالیاں ٹپدے، سیماں ٹپدے، اسی اپڑ گئے انہاں دے ڈیرے تے۔ اوتھے وی کتا دھریکیا پیا، کوئی شے نہ۔ ڈاڈھے پریشان۔ میں انہاں ول ویکھ کے آہنا با ہن جوانو، اوہ آہندے نیں بھئی ہن لک چلنے آں، اوتھوں کسے دارے چ ویہنے آں، دارے چ ہی ہونا، کتے جانا سی یار۔ اسی جناب بنی بنی لک ول منہ کر لیا۔ تھوڑا جیہا اگاں ٹرے آں نا، جیویں امباں دے درختاں کول اپڑے آں نا، رکھ دے اتوں جناب پولے پولے نا پنج ست پتر جیہڑے نیں کٹھے ڈگے۔ انج نا کھڑک ہویا۔ اسی جناب جے اتوں ویکھیا، جنے اتے ٹالے نوں جپھا ماریا ہوئے، میس مار کے چپ کر کے بیٹھیا ہوئے۔ میں کہیا، آ جا ہن جوانا، پھدی گیا تھلے۔ آہدا، بھائی میں کون آؤنا تھلے، ایتھے کوئی گل کرو، ڈیل کرو۔ میں کہیا، ڈیل نال تیرا کی مطلب؟ ڈیل نال مطلب ایہہ ہی ہے یار، جے مینوں پھد کے لے وی جاؤ تے کوئی تہاڈا فائدہ ہے اس کمے چ؟ میں امبے اتے آں، امب وی ساڈا ہے، میں سٹدا امبیاں۔ کل اتوار، پرسوں تک استاداں نوں وی گل بھل بھل جانی ہے۔ تے ایتھے ہی کوئی لے دے کے معاملہ سلجھا لینے آں۔ میں آہنا نا اوئے، جے تیری ایہہ سوچ ہے نا کہ اسی کرپٹ آں، دو نمبر آں، وک جاواں دے، اپنے فرض توں ہٹ جاواں دے، تے تیری سوچ بالکل ٹھیک ہے، امبیاں سٹ تھلے، تے نالے جا ڈیرے توں جیہڑا نا لون وی لے کے آ۔ اسیں جناب اوہ بہہ کے امبیاں شمبیاں کھادیاں، سکولے چھٹی جناب کوئی 10-15 منٹ رہ گئے آن۔ اسی گئے اس اپنا جا کے تے بوری چائی، بستہ چایا، سکولے ٹر گئے سو۔ آ جاؤ لیجنڈز، اک واری ہن جناب حاضری لواؤ ہاں اک واری کمنٹس وچ، اپنے کرپشن دے قصے یا دو نمبری دے فراڈ دے قصے اک واری دسو کھاں۔ ہسدے رہو، وسدے رہو، رب راکھا۔